أما بعد فأعوذ بالله العظيم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ادفع بالتي هي أحسن السيئة ادفع بالتي هي أحسن السيئة نحن أعلم بما يصفون. صدق اللہ العظیم. ہر قسم دی پاکیزہ اعلی و عرفہ تسبیح، تحمید، تمجید، تکبیر، تحلیل اور تعریف و توصیف دے پاکیزہ کلمات الہ العالمین، احکم الحاکمین، ارحم الراحمین، احسن الخالقین اللہ رب العالمین دی ذات واسطے الذی هو خالقنا و رازقنا مالکنا و حاکمنا ولینا و نصیرنا، کہ جس دے قبضہ قدرت دے اندر ہر ذی روح دی جان اور اس ساری کائنات دا نظام انتہائی اختصار دے نال مگر جامع حمد و ثنا دے بعد بے شمار انگنت اور لا تعداد درود و سلام سید الاولین والآخرین، امام القبلتین، سید الثقلین، اس شخصیت مقدسہ، ہستی مطہرہ، ذات مبارکہ تے ہون کہ جو علم چے اعلم، فہم چے افہم، قول چے احکم، فعل چے اکرم، ہادی محترم، رسول معظم، نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہون. عزیز سامعین گرامی، ربیع الاول دا مہینہ ہے. اس ماہ دے اندر سیرت النبی بکثرت بیان کی جاتی ہے. تو اج دی گفتگو دے اندر میں تساں احباب دے سامنے سیرت النبی دے ایک دو پہلو بیان کرنا چاہنا. مالک دے حضور دعا ہے کہ مولا کل کائنات سب تو پہلے ساڈا مسجد چ آنا بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے، اور اس دے بعد جو سنیے میں سناواں اللہ کریم مینوں صحیح معنی دے اندر بیان کرنے، سانو سارے نو سمجھنے اور اس دے بعد سانو سارے نو عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. عزیز سامعین گرامی، اس طرح کر کے نبی پاک علیہ الصلاۃ والسلام دی بعثت تو قبل از اعلان نبوت اہل عرب دے جو حال سن تسی جان دے ہو کہ انسانیت بھٹک چکی سی. ہر طرف ظلم و بربریت دے پہاڑ گرائے جا رہے سن، ظلمت دے اندھیرے ہر سو نظر آ رہے سن. لوگ دو لحاظ نل اپنے اقدار کھو چکے سن. دو برائیاں، دو بڑے جرائم اہل عرب دے اندر دور جاہلیت اندر پائے جاندے سن. ایک کہ او نظریاتی لحاظ نل گر چکے سن، دوسرا او اخلاقی لحاظ نل گر چکے سن. نظریاتی لحاظ دا کی مطلب عقیدے دے لحاظ نل کہ او اپنا عقیدہ توحید کھو چکے سن. بت پرستی عام ہو چکی سی. شجر نو سجدہ، حجر نو سجدہ، ٹیلے نو سجدہ، پہاڑ دی چوٹی نو سجدہ،
چٹان دی چوٹی نو اور چٹان دے ٹیلے نو اور ہر جگہ تے سجدہ کرنے والے بن چکے سن۔ بت پرستی بہت عام ہو چکی سی، گویا کہ دنیا دے بدترین مشرک سن تے او اہل مکہ اور اہل عرب سن۔ شرک اپنی انتہا نو پہنچ چکیا سی، تو نبی کل کائنات علیہ السلام تشریف لے کے آئے تو آقا مدنی کریم علیہ السلام نے ان بت پرستانوں بت شکن بنا کے توحید پرست بنا دیتا، جڑے در دیاں ٹھوکراں کھان والے سن انہاں نو اپنی جبین نیاز ایک رب دے در تے جھکان والا بنا دیتا۔ او لوگ کہ جڑے اپنے رب نو بھلا چکے سن انہاں دلاں دے اندر سب تو زیادہ انہاں دے رب دی محبت نو مرکوز فرما دیتا۔ نبی علیہ السلام نے اے جڑی پہلی برائی پہلا جرم اہل عرب دے اندر دورے زمانہ جاہلیت اندر پایا جاندا سی کہ او بت پرست بن چکے سن، انہاں دے ہتھاں دے اندر توحید دا علم توحید دا پرچم تھما کے دنیا کائنات دے کونے کونے تے اللہ دی دعوت نو پہنچا دیتا۔ اللہ اکبر۔ دوسرا انہاں دا جرم او اے سی کہ او اخلاقی لحاظ نال گر چکے سن، بلکہ اخلاقی لحاظ نال او انتہائی گہری پستیاں دے اندر گر چکے سن۔ او اپنے اخلاق حسنہ اور اخلاق عالیہ دے جو تقاضے نے بھلا چکے سن۔ اس دا اندازہ تسی اس بات تو لگا سکتے ہو کہ جس بیٹی نو لختے جگر کیا جاندا ہے، جس بیٹی نو دل دا ٹکڑا کیا جاندا ہے، اس بیٹی نو زندہ روندی کرلاندی نو درگور کر دیتا جاندا سی۔ اللہ اکبر۔ بات بات تے لڑائی، بات بات تے جھگڑا، بات بات تے فتنہ، بات بات تے فساد، اور پھر چھوٹی جی تلک کلامی دے اوپر، چھوٹی جی بات دی کشیدگی دے اوپر، چھوٹے جے مسئلے دے اوپر انہوں لے کے لڑائی کر دے، فتنہ کر دے، فساد برپا کرن دے بعد او لڑائی اتنی طول پکڑ جاندی کہ او نسل در نسل ایک لڑائی ہی چلے جاندی۔ اور اس بات دا اندازہ تسی اس واقعے تو لگا سکتے ہو، ایک کنواں ہے، اس کنویں دے اوپر دو قبائل دے لوگ کھڑے نے، ایک قبیلے دا بندہ کہندا ہے پہلے پانی میں پلاواں گا، دوسرے قبیلے دا بندہ کہندا ہے پہلے پانی میں پلاواں گا۔ اے چھوٹی جی گل تے لڑائی شروع ہوئی، چھوٹی جی بات تے لڑائی شروع ہوئی، اور اے لڑائی کئی سالاں تک چلتی رہی، اور جنہاں نے لڑائی کی تھی وہ نسل ختم، اگلی نسل آئی، اس نسل نے لڑائی کی تھی وہ نسل ختم، اس تو اگلی نسل آ چکی ہے۔ لڑائی جڑی چھوٹی جی معمولی جے تنازع دی اوپر ہوئی سی وہ لڑائی حالے چلتی آ رہی ہے۔ نبی کل کائنات علیہ السلام آئے، انہاں لڑائیاں دا قلا کما کرن واسطے آئے، انہاں لڑائیاں دا جھگڑیاں دا فتنے فسادات نو اللہ کریم دے نبی نے اپنے پاؤں تلے رون دیتا۔ اللہ اللہ۔ ایک شاعر نے بھی کیا نا، کہیں پانی پینے پلانے پہ جھگڑا، کہیں گھوڑا آگے دوڑانے پہ جھگڑا، یوں ہوتی رہتی تھی تکرار ان میں، یوں چلتی رہتی تھی تلوار ان میں، چھوٹیاں چھوٹیاں گلاں تے لڑائیاں پھر طول پکڑ جایا کر دیاں، ایک کئی سال تک کئی نسلاں تک یہ لڑائیاں چلیا کر دیاں۔ وجہ کی؟ چھوٹی جی گل، او پاجی میں ایدا بدلہ لینا ہے، انہیں میرے نال اے برا کیتا، انہیں میرے نال اے بد سلوکی کیتی، انہیں میرے نال اے ناروا سلوک اختیار کیتا، انہیں میرے نال اے بد سلوکی اور اے برا رویہ اپنایا ہے، ایدا بدلہ جوابی کاروائی انتہائی سخت ہوئے گی۔ اور پنجابی جے کہندے نے اٹ دا جواب پتھر نال ہوئے گا، ایک گالی دا جواب 10 گالیاں دے نال ہوئے گا۔ اینو میں دس دیاں گا کہ اسی بھی کوئی چیز ہاں، اے بس انانیت دی انا پرستی اہل عرب دے اندر زمانہ جاہلیت اندر پائی جاندی سی۔ رب دا قرآن آیا، نبی پاک اپنی سیرت طیبہ لے کے پاک فرمودات لے کے آئے، تے آقا مدنی کریم علیہ السلام نے اے جڑا بدلہ لین والی گل ہے نا، اے سوچا بن چکیاں سن، انتقامی کاروائی دیاں سوچا بن چکیاں سن، بدلہ لینا سوچا بن چکیاں سن، اٹ دا جواب پتھر نال ہوئے گا سوچا بن چکیاں سن۔ انہیں میرے نال ایک ہاتھ کیتا، اسی بھی یہ نال 2 ہاتھ کر لینے ہاں، سوچا بن چکیاں سن۔ انہیں جتنا برا کیتا
بدلے اندر ڈبل برا کر کے دکھاواں گے. سوچا بن چکیاں سن انہیں میرے نال اگر ایک لڑائی والا ہاتھ اختیار کیتا ہے تو اسی یہ نسلیں ختم کر کے رکھ دیاں گے. اے سوچ اے فکر اہل عرب دے اندر پائی جاندی سی. رب دا قرآن آیا تے اللہ نے سونے نبی نو اور سونے نبی نے صحابہ کرام نو ایڈیاں سونیاں تعلیمات نال نوازیاں, اتنے پیارے فرمودات اور ارشادات سنائے کہ جڑے ایک دوسرے دے خون دے پیاسے سن وہ ایک دوسرے دے پسینہ گرن تو بھی گریز کرنے والے بن گئے, وہ ایک دوسرے دیاں عزتاں دے محافظ بن گئے. ادوں جدوں لوگاں نے اپنے دلاں دے وچوں انتقامی سوچ نو نکالیا, انتقامی کاروائی والی سوچ دا جدوں قلا کما کیتا ہے, خاتمہ کیتا ہے, اللہ نے پھر اس مکہ اس مدینہ نو امن دی فضا والا امن دا گہوارہ بنا دیتا ہے. اللہ اللہ اللہ. اور تینوں مینوں رب تعالیٰ دے قرآن نے نبی پاک علیہ السلام دے فرمان نے تعلیم دیتی ہے, تربیت کیتی ہے کہ جدوں ساڈے نال کوئی برا کرے تے اسی بدلے اندر کی کرنا ہے. جدوں ساڈے نال کوئی ناروا سلوک اختیار کرے تے بدلے دے اندر ساڈا سلوک اور ساڈا رویہ کیسا ہونا چاہیے. آؤ سنو رب تعالیٰ دا قرآن. اور اج دی گفتگو یقین جانو جڑا دل لگا کے سن لوے گا انشاءاللہ او دے دل دیاں لغزشاں مٹ جان گیاں, دل وچوں نفرتاں مٹ جان گیاں, دل وچوں عداوتاں مٹ جان گیاں, دل وچوں دشمنی اناد بغض حسد کینہ انشاءاللہ سب مٹ جائے گا. توجہ صرف شرط اتنی ہے کہ دل جمی دے نال توجہ میری طرف رکھ دیاں ہویا بات سننی ہے. ایک دو آیات قرآنی بیان کرنیاں نے اور نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت دے ایک دو باب تساں احباب دے سامنے بیان کرنے نے. دعا کرو اللہ تعالیٰ سانو سارے نو سمجھنے دی عمل کرنے دی توفیق عطا فرمائے. اللہ اللہ اللہ. آؤ سنو رب تعالیٰ دا قرآن ہے. جدو ساڈے نال کوئی برا کرے, جدو ساڈے نال کوئی غلط کرے تے ساڈا رویہ کی ہونا چاہیے. رب تعالیٰ دے قرآن نے بیان کیتا ہے مالک ارض و سما نے اپنی پاک اور پیاری کلام مقدس کتاب قرآن مجید فرقان حمید اندر اللہ کریم نے اعلان فرمایا او میرے او بندیو جدو تہاڈے نال کوئی غلط کرے, تھانوں کوئی گالی نکالے, تہاڈے نال کوئی برائی کرے تے تہاڈے رویہ کیسا ہونا چاہیے. فرمایا ادفع باللتی ہی احسن. جدو تہاڈے نال کوئی برا کردا ہے تے او دا بدلہ تسی بھی لینا ہے. ادفع باللتی ہی احسن السیئہ. اونے برا کیتا ہے بدلے اندر تسی اچھا کر کے دکھانا ہے. اونے غلط کیتا ہے تسی بدلے اندر بہتر کر کے دکھانا ہے. اونے تھوڑے مزاج دے خلاف کوئی کم کیتا ہے تے تھوڑا بدلے دے اندر دل دکھان والا رویہ نہیں ہونا چاہیے. تھوڑا بدلے دے اندر انہوں دنیا و آخرت دے نقصان والا رویہ نہیں ہونا چاہیے. اللہ جی جڑے پھر سانو گالیاں نکالن والے نے, اللہ جی جڑے پھر ساڈے نال دنیا تے رہ کے ظلم و بربریت دے پہاڑ توڑن والے نے. اللہ میرا پرا میرے نال بڑا غلط کردا ہے, میرے نال بڑیاں ناانصافیاں کرنے والا ہے, میرے نال بڑیاں بد سلوکیاں کرنے والا ہے. اللہ میرے پرا نے تے میرے نال بڑے بڑے اللہ مینوں دکھ دتے نے, بڑیاں تکلیفاں دتیاں نے, انہاں دا کی بنے گا. اللہ فرماندے نے وَنَحْنُ أَعْلَمُ بِمَا يَصِفُونَ. او میرے بندیا ٹینشن نہیں لینی, پریشانی نہیں لینی. انہاں دے دکھتے جان والے ایک ایک دکھ نو میں خدا جاننا وا. اے بھول جان گے اج ظلم کر رہے نے, کل نو کیتے جان والے ظلماں نو بھول جان گے, پر یاد رکھ تیرا رب کدے بھی نہیں بھولے گا. انہاں دے اختیار کیتے جان والے ظلم دے ایک ایک پہلو نو میں خدا تے یاد رکھاں گا. اللہ اللہ اللہ. اج اونا کو ظلم کر لینا, اج اپنے پرا نو اونا کو تنگ کر, اج اپنے رشتہ دار نو اتنا کو پریشان کر جتنا کو کل قیامت دیاں پریشانیاں برداشت کر سکنا ہوئے. اج اتنا کو کسے تے ظلم کر جتنا کو کل قیامت والے دن ظلم برداشت کر سکتا ہوئے. اج اتنا کو کسے نو تنگ کر جتنا کو کل قیامت والے دن دی تنگی برداشت کر سکتا ہوئے. اللہ اللہ اللہ. اتدرون من
المفلس والی حدیث مبارکہ رونگٹے کھڑے کر دیندی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انج صحابہ کرام نو بیان فرمایا، اتدرون من المفلس، جان دے ہو مفلس کون ہے، جان دے ہو ماڑا بندہ کون ہے۔ آج شیخ علم دین دے اس اڈے دے اوپر رہنے والوں میں تھوڑے کو سوال کراں کہ ماڑا بندہ کون ہے، غریب بندہ کون ہے، تو یقیناً ساڈا جواب یہی ہوئے گا جہدے کول بلڈنگاں نہیں، کاراں نہیں، روپے پیسے نہیں، وہی غریب بندہ ہے، وہی ماڑا بندہ ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے جو صحابہ کرام نے بھی کیا نا، المفلس فینا من لا درہم لہ ولا دینار، ساڈے چ مفلس بندہ او ہے جہدے کول درہم نہیں، دینار نہیں، روپیہ پیسہ نہیں، بہتے باغات نہیں۔ نبی علیہ السلام فرماندے نے نہیں نہیں نہیں، المفلس من امتی یاتی یوم القیامت بصلاتہ وزکاتہ وصیامہ، نہیں نہیں، میری امت دا مفلس بندہ تے ماڑا بندہ تے کمزور بندہ او ہے جڑا کل قیامت والے دن آئے گا نمازاں دیاں نیکیاں لے کے، زکات دیاں نیکیاں لے کے، صدقات و خیرات دیاں نیکیاں لے کے، روزے تے حجاں تے زکاتاں والیاں نیکیاں لے کے آئے گا۔ لیکن ادھروں ایک بندہ آئے گا تے آ کے کہے گا اللہ نے دنیا تے رہندیاں ہویا میرے نال ظلم کیتا، میرے تے زیادتی کیتی، مینوں تھپڑ لگایا۔ اللہ فرمان گے اے دیاں نیکیاں چک تے لے جا۔ دوسرا بندہ آئے گا وہ آ کے کہے گا انہیں مینوں شاتم ھذا، دنیا تے رہندیاں گالی نکال دیاں کدے غور نہیں نہ کیتا کہ ایک کتنا بڑا جرم ہے۔ وہ جی پاجی گل گل تے گالی، اور جہدے نال مذاق بہت ہے، جہدے نال بے تکلفی بہتی ہے، وہ گالی تو بغیر تک گل ہی نہیں کردے۔ آ سن، نبی علیہ السلام فرماندے نے اے بندہ آئے گا آ کے کہے گا یا اللہ انہیں دنیا تے رہندیاں مینوں گالی نکالی سی۔ اللہ فرمان گے لے چک نیکیاں تے اگے ہو۔ اگلا بندہ انج لیلاں لگیاں ہوئیاں نے، کسے دا ایک بالشت زمین تے قبضہ کیتا ہوئے گا، اج پلاٹ کٹنے آ، اٹ دی ایک سائڈ ادھر رکھنے آ، اینی کوئی زمین تے قبضہ کل قیامت والے دن گلے دا پھندا بن سکتا ہے۔ اللہ اللہ، اے بندہ آئے گا اے کہے گا یا اللہ انہیں دنیا تے رہندیاں میری زمین تے نہ حق قبضہ کیتا۔ اللہ کہے گا اج زمین دے بدلے زمین تا تو دینو رہیا، چل چک نیکیاں تے اگے ہو۔ انج کر کے بندے آندے جان گے، اے نیکیاں چک دے جان گے، پتہ چلے گا اے جڑیاں نیکیاں یزعم انہو من اہل الجنہ، اے جڑا گمان کر رہے سی اج انیاں نیکیاں لے کے آیا ماں، اج تے جنتاں دے فیصلے پکے نے۔ لیکن پتہ کی چلے گا وہ ساریاں نیکیاں تقسیم ہو گئیاں نے، وہ ساریاں نیکیاں ہی ونڈیاں گئیاں نے۔ انہاں نو جنہاں نو کدے دنیا تے رہ کے تھپڑ لگایا سی، انہاں نو جنہاں نو کدے دنیا تے رہ کے گالیاں نکالیاں سن، انہاں نو جنہاں نو دنیا تے رہ کے کدے تنگ کیتا سی، او جدوں دنیا تے رہندیاں کدے کوئی پرواہ نہیں کیتی سی، اج انہاں نو ساریاں نیکیاں تقسیم کر دتیاں گئیاں نے۔ انج کر کے اگلے بندے آن گے، اللہ اے دیاں نیکیاں ختم ہو گئیاں نے، ساڈا بدلہ باقی ہے۔ اللہ فرمان گے تسی اپنے گناہ اے دے سرے پاؤ تے تسی بھی اگے ہو جاؤ۔ انج کر کے پتہ چلے گا جڑا تھوڑی دیر پہلے نیکیاں دے پہاڑ لے کے کھڑا ہویا سی، انج لوگاں نو بدلے دیندیاں دیندیاں اپنیاں نیکیاں گوا کے، لوگاں دے گناہ اپنے سرے پا کے، ثم ترح الی النار، اللہ فرماندے نے اس دے بعد انو جہنم دا بالن بنا دیتا جائے گا۔ اللہ اکبر، دنیا تے رہ کے ظلم کردا رہا ہے، زیادتیاں کردا رہا ہے، اور اے تے او لوگ نے نا جڑے ظلم کردے نے تے جنہاں دے ظلم ہویا ہے او برداشت کردے رہے نے۔ کل قیامت والے دن اج دنیا دا ظالم بندہ کل قیامت والے دن انج سانو نیکیاں دے رہا ہوئے گا، اور اسی جڑے اج مظلوم نے وہ بھی خوش ہو جاؤ، کل قیامت والا دن ہوئے گا، انسان سوچے گا کاش کاش کہ جننے مینوں دنیا تے گالیاں نکال دے رہے نے میں ایک بھی گالی دا جواب نہ دیتا ہوندا، اج ساریاں گالیاں دے بدلے اللہ مینوں نیکیاں عطا فرما دیندے۔ اللہ اکبر، آج اگر اسی کسے نو گالی نکالنے ہاں تو پہلے اے سوچ لئیے اسی گالی نہیں نکال رہے، اسی اصل اندر او دے نال اپنیاں کیتیاں جان والیاں نیکیاں دا سودا کر رہے ہاں۔
اور ساڈے کول پہلے کنیاں کو نیکیاں نے کہ اسی مزید لوگاں تے ظلم کر کر کے یار نماز پڑھنی آپ دے واسطے اج اینی محنت نل اتنی مشقت نل نمازاں پڑھنے ہاں روزے رکھنے ہاں صدقات و خیرات دا اہتمام کرنے ہاں کنا بد نصیب بندہ ہوئے گا جڑا ساری زندگی خود محنتاں کردا رہا ہے تے قیامت والے دن جڑا ماڑا بندہ جندے تے دنیا تے رہ کے ظلم کردا رہا ہے آپ دیاں ساریاں نیکیاں چوک کے اس بندے دے پھیلے پا جائے گا. کتنا بد نصیب. اللہ اکبر. سنو اللہ تعالی نے اپنے پاک کلام اندر سانو کیویں کر کے تعلیم دیتی اور سونے نبی نو پھر کیویں کر کے تربیت دیتی کہ برائی جدوں کی کردا ہے جدوں کی ساڈے خلاف ساڈے مزاج دے خلاف تلخ کلامی والا رویہ اپناندا ہے جدوں سانو کوئی گالی نکالدا ہے تے بدلے دے اندر ساڈا کی انداز ہونا چاہیے کی رویہ ہونا چاہیے. توجہ کیجئے گا. مالک کل کائنات اللہ رب العالمین احکام الحاکمین پروردگار دو عالم نے ارشاد فرمایا ولا تستوی الحسنۃ ولا السیئۃ. اے میرے محبوب پیارے محمد تھوڑی بیداری دا پتہ چلے گا مینوں پتہ چلے گا سون والے نو سنا رہا یا سنن والے نو سنا رہا تے تھوڑے درود پاک دی آواز ہی مینوں بیداری دا ثبوت دے گی. امام الانبیاء حبیب کبریا صاحب معراج و اسرا شمس الضحیٰ بدر الدجا صدر العلا نور الہدا خیر الورا صاحب معراج و اسرا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جی. اے جڑے مکہ والیاں نے تھوڑے تے ظلم کیتے نے اے جڑے تھوڑے دشمناں نے تھوڑے تے زیادتیاں کیتیاں نے اے جڑے تھوڑے دشمناں نے تھوڑے تے ظلم و بربریت دے پہاڑ توڑے نے اے میرے سونیا محبوبہ اسی جاننے ہاں کدے بھی اچھائی تے برائی برابر نہیں ہو سکتی. گالیاں نکالن والا تے دعاواں دین والا کدے برابر نہیں ہو سکتا. لیکن یاد رکھ ادفع باللتی ہی احسن جدو تیرے نال کوئی برا کرے تو او دے نال اچھا کر کے دکھانا ہے. اللہ جی فائدہ کی ہوئے گا. اللہ فرماندے نے فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كَأَنَّهُ وَلِيٌّ حَمِيمٌ. اے میرے محبوبہ جدو تو لوگاں نال برائی دے بدلے چ اچھائی کرے گا لوگاں دے بد سلوکی دے بدلے دے اندر اچھا سلوک کرے گا اللہ تعالی جڑا تیرا بدترین دشمن ہوئے گا تیرا یار بیلی بنا کے تیرا پیروکار بنا دے گا. جڑا تیری جان نو لین والا تیرے خون دا پیاسا ہوئے گا وہ تیرے پسینے دا بھی محافظ بن جاوے گا وہ تیرا سیکیورٹی گارڈ بن جاوے گا. شرط صرف اتنی کو ہے لوگاں دا دل جیتن واسطے شرط صرف اتنی کو ہے کہ لوگاں دے برائی دے اوپر برے عمل دے اوپر رد عمل اچھا اختیار کریا کر. دنیا دا دستور تے مزاج یہ ہے نا کہ جنوں کوئی عمل جنہ سخت ہوندا ہے اونا رد عمل سخت ہوندا ہے. ایوری ایکشن ہیز اے ریئیکشن. ایکشن جنہ سخت ہوئے گا ریئیکشن اتنا ہی سخت ہوئے گا. اے تیری میری دنیا دا مزاج ہے. میرے سونے رب نے قرآن اندر جڑا اسلام دا مزاج بیان کیتا ہے اللہ فرماندے نے دنیا کہندی ہے جنہ ایکشن سخت ہوئے گا جنہ عمل سخت ہوئے گا او دا رد عمل اتنا ہی سخت ہوئے گا. میں اللہ کہنا ہاں اسلام دا مزاج ہے دنیا دا ایکشن دنیا دا عمل جتنا سخت ہوئے گا اسلام والے مومن دا ریئیکشن اور رد عمل اتنا ہی نرم ہوئے گا. نرمی اپنا لیا کر. اپنے مزاج دے وچوں تلخی ختم کر دیں اپنے مزاج دے وچوں ترشی ختم کر دیں اپنے مزاج دے وچوں انتقامی سوچ والا جڑا مد ہے اینو نکال دیں. اللہ اللہ اللہ. آؤ نبی کریم علیہ السلام دی سیرت دیکھ دو پہلو نو سنیے گا. مکہ دی وادی ہے نبی علیہ السلام نو انج کر کے شیب ابی طالب دی گھاٹی دی اندر معصور کر دیتا گیا ہے. او سونیا دنیا کائنات نے دیکھیا چشمے فلک نے دیکھیا اتنے ظلم نبی علیہ السلام تے کیتے گئے نے. مکہ دی سرزمین دے اوپر کتے خبیب دی شہادت کتے سمیہ دی شہادت
کتے حضرت یاسر دی شہادت کتے حضرت زنیرہ دیاں اکھاں دے اندر گرم لوہے دیاں سلاخاں نو پھیریا جاندا ہے جی کتے حضرت عثمان نو کھجوراں دی چھال دے اندر انج ولیٹ کے تے گما دیتا جاندا ہے کتے تپ دی ریت دے اوپر حضرت بلال حبشی نو لٹایا جاندا ہے کتے صحابہ کرام نو رسیاں نال باندھ کے مکہ دے بازاراں دے اندر گھمایا جاندا ہے او سونیا کیڑا دکھ نبی علیہ السلام نو نہیں دتا گیا کہندے نے جی دی تھی سکھی او دا جگ سکھی جی دی بیٹی سکھی ہووے او دا جگ سکھی ہوندا ہے تے جنوں بیٹیاں والے روگ لگ جان نا اے بیٹیاں والے جاندے نے جنوں بیٹیاں والے روگ لگ جان او دی دنیا اجڑ جاندی ہے اللہ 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 تے پھر جی دی بیٹی نو طلاق ہو جاوے تے او دے واسطے کتنی پریشانی والا عالم ہے تے انج کر کے سونے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیٹی نو طلاق دیتی گئی نہیں طلاق ہی نہیں انج کر کے مکہ دے بازار اندر بد نصیب اعلان کرنے والا اعلان کرتا ہے او مکہ والے او اکٹھے ہو جاؤ ایک اعلان ہون والا ہے انج کر کے مکہ والے جدوں بازار اندر اکٹھے ہوندے نے اے بدترین بد قسمت بد نصیب اعلان کردا ہے اج دے بعد میں محمد دیاں بیٹیاں نو طلاق دینا وا استغفر اللہ العیاذ باللہ او سونیا بیٹیاں نو برسرے بازار طلاق دین والے دکھ سونے نبی نے اٹھائے نے اتنے دکھ نبی علیہ السلام نو دیتے گئے نے کتے مجنون نام رکھیا گیا سورہ قلم دی ابتدائی آیات اندر نا بیان کیتا ہے کہ کافراں نے سونے نبی دا نام مجنون رکھ دیتا ہے جنوں دیوانہ تے پاگل کیا جاندا ہے نا او نبی علیہ السلام دا نام رکھ دیتا گیا ہے اللہ اللہ انہو لساحر کذاب انج کر کے اے بہت بڑا جادوگر ہے اے بہت بڑا جھوٹا جادوگر ہے نعوذ باللہ ساحر کذاب بہت بڑا جادوگر سونے نبی دا نام رکھ دیتا گیا ہے اوے سونیا کیڑا دکھ ہے جڑا مکہ والیاں نے نبی علیہ السلام نے دتا تے پھر رہندی کھیندی کسر انج سونے نبی پاک علیہ السلام دے خاندان نو شیب ابی طالب دی گھاٹی دے اندر معصور کر دیتا گیا ہے قیدو بندیاں صورتاں نو برداشت کرن تے مجبور کر دیتا گیا ہے انج کر کے خاندان نبوت قید ہو گیا ہے خاندان نبوت انج قید ہو گیا ہے شیب ابی طالب دی گھاٹی دی اندر انج کر کے اگلا جڑا انہاں نے قدم اٹھایا لوگوں تاریخ دیاں برگردانیاں تے کیجئے اور آ کے تاریخ نو پڑھیے تے صحیح پھولیے تے صحیح کس قدر بڑا دکھ ہے کہ انج کر کے یمامہ دے اندروں انج کر کے غلہ اور خوراک آئی کر دی پکا دی سرزمین دے اوپر تے انج کر کے اعلان کر دیتا گیا اج دے بعد سمامہ کہندا اج دے بعد میرا بھیجیا ہویا مکہ دے اندر غلہ مکہ دا کافر تے کھائے گا مکہ دا غیر مسلم تے کھائے گا مکہ دا بدترین نظریات و عقائد رکھنے والا کافر تے کھائے گا پر اج دے بعد میں سمامہ دا یمامہ دے وچوں بھیجیا جان والا غلہ تے اے خوراک شیب ابی طالب اندر خاندان نبوت نہیں کھا سکے گا انج کر کے پھر چشمے فلک نے دیکھے آوے کہ انج کر کے خاندان نبوت بھوک دے اندر مبتلا ہو گیا ہے بھوک دے اندر اس قدر نڈال ہو گیا ہے کہ انج کر کے پتے کھا کھا کے گزارا کرن تے مجبور ہو گئے نے تلکل ایام نداولھا بین الناس اللہ دے قرآن دی اے آیت بڑی سونی لگ دی ہے مینوں نا پورے قرآن دی ہر آیت دی اپنی اپنی مٹھاس ہے لیکن اس آیت مبارکہ دی نا مینوں بڑی ادھر محبت ہے تلکل ایام نداولھا بین الناس اللہ فرماندے نے او لوگوں اسی سدا دن اکو ورگے نہیں رہن دیندے اے لوگاں دے درمیان دن ہیر پھیر کے آندے رہندے نے او چڑھ دے سورج نو سلام کرن والے آ اے چھڑ دے اپنیاں روشاں او جڑا غریب بھرا ہوے او دے نال جلدی کر کے سلام لین واسطے تیار نہیں تے امیر بھرا نو دوروں سلیوٹ تے دوروں ویکھ کے کھڑا ہو جان والے آ اے دو رنگی چھوڑ دے یک رنگ ہو جا اپنے مسلمان بھرا دی اسلام اور ایمان دی بنیاد تے عزت کریا کر تکریم کریا کر روپے پیسے ہمیشہ نہیں جے رہندے دن نو لکھ پتی ہوندا ہے شام نو ککھاں تو وی ہولا ہو جاندا ہے دن نو حکمران ہے شام نو جیل اندر ہے دن نو فقیر وزیر اعظم ہے شام نو فقیر اعظم ہے تلکل ایام نداولھا بین الناس سدا دن کو ورگے نہیں
نہیں رہندے اج اگر غربت ہے مفلسی ہے تے اج محتاجی ہے یقین رکھ رب دیاں رحمتاں تے اللہ ضرور اچھے دن بھی لے کے آئے گا انج کر کے دن بدلے نے سونے نبی مکہ دے اندر محصور سن مدینہ دے اندر حکمران بن گئے نے تاجدار بن گئے نے راجدار بن گئے نے انج کر کے صحابہ کرام دیاں فوجاں دے سپاہ سالار بن گئے نے بنو حنیفہ دی طرف چند صحابہ کرام دا قافلہ بھیجیا اے بنو حنیفہ دے اسے سردار سمامہ نو جس سردار سمامہ نے کدے نبی علیہ السلام دے کھانے بند کیتے سن انج کر کے گرفتار کر کے لیا کے مسجد نبی دے ستون نال بند دیتا جاندا ہے تے انج کر کے سونے نبی صبح صبح تشریف لے کے آئے نے پوچھیا ماں عندک یا سمامہ او سمامہ دس نا تیرا کی حال ہے تے سمامہ کہندا ہے بن کے پوچھ دیو کی حال ہے اندی خیر یا محمد ایک کافر سی نا تا یا محمد کہہ رہا ہے اندی خیر یا محمد کسی بھی مسلمان نے نبی علیہ السلام دے منہ تے یا محمد نہیں کیا کسی بھی صحابی نے نہیں کیا اے حضرت سمامہ بن وسال حالے غیر مسلم نے کافر نے تاں واسطے بدتمیزی والے الفاظ استعمال کر رہے ہیں کہندے نے یا محمد عندی خیر میرے کول ساریاں بھلائیاں نے تے سونے نبی فرماندے نے اوے حوصلہ رکھ او سمامہ حوصلہ رکھ تو کہنا ہے کہ تیرے کول خیر ہے اگلی گل دس کہندا ہے کہ ان تقتلنی تقتل زاد من اگر مینوں قتل کرو گے بدلے اندر قتل کر دیتا جاوے گا وَإِن تُنْعِمْ عَلَى شَاكِرٍ اگر میرے تے کوئی احسان کرو گے تے میں تھوڑا احسان مند ہوواں گا تے اگلے جملے جڑے سمامہ نے بولے انتہائی سخت جملے اور تاریخ دے اندر لکھے ہے اس تو ود کے جملے سخت اس کو ود کے تلخ جملے سونے نبی پاک علیہ السلام دے چہرہ انور دے سامنے کسی نے بھی جسارت اور جرت نہیں کی تھی سمامہ کہندا ہے کہ ساری کائنات دیاں بستیاں چوں ود کے جڑی بدترین مینوں بستی لگدی ہے او تیری بستی مدینہ لگ دی ہے نعوذ باللہ انجے ایسے نوعیت دے کلمات حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چہرہ مبارک دے بارے بھی بول دے انج کر کے انہیں گستاخیاں کیتیاں نے حضرت عمر دی تلوار کپ کپا رہی ہے نیام تو باہر لہرا رہی ہے یا رسول اللہ دعانی اضرب عنق مینوں اجازتاں دے دیجیے ادا سارے دے تن تو جدا کر کے رکھ دے ماں نبی علیہ السلام نے نہیں کوئی حکم صادر نہیں فرمایا بلکہ تبسم منہ تے ہونٹاں تے مسکراہٹ آج میں اس پرے مجمع دے اگے یہ سوال رکھنا وا کتنے لوگ نے جڑے ہاتھ کھڑا کر کے یہ کہہ سکتے ہیں جدو سانو کسی نے گالی نکالی جدو ساڈے خلاف کسی نے تلخ کلامی اور سخت جملے بولے نے اسی بدلے دے اندر اون دے واسطے مسکراہٹ لے آ کے تے دعائی کیتی ہے نہیں آج کوئی بھی نہیں ہوئے گا کیونکہ آج اسی صرف سیرت سنی ہے سمجھی نہیں عمل دی دنیا دے اندر اسی آخری صفحہ جی بھی شاید کے نظر نہ آئیے اللہ اے نبی علیہ الصلوۃ او گرمی دکھا رہے ہیں سونے نبی نرمی دکھائی جا رہے ہیں محبت دے پیغام محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بچھینا جو سر لینے آئے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بچھینا جو سر لینے آئے اللہ حضرات ذرا غور سے کیجیے گا توجہ فرمائیے گا ایک تلخی بخارے آئے سونے نبی پاک نرمی دکھائے جا رہے نے آج او دشمن آیا ہے جن نے کدے سونے نبی پاک دے کھانے بند کیتے سن دیکھو ایتھے باندھا تے اے ہے نا کہ انہیں نبی پاک علیہ السلام دے کھانے بند کیتے سن تے آقا مدنی کریم علیہ السلام بدلے دے اندر انہوں بھوکھیا مار دے انہوں بھی پتے کھان تے مجبور کر دے لیکن نہیں سونے نبی پاک علیہ السلام نے جڑا حکم صادر فرمایا توجہ کیجیے گا فرمایا اے ابو ایوب انصاری اے ابو طلحہ انصاری اے انصار صحابہ کرام پہلے مسجد نبی دے اندر کوئی مہمان آندا تے اون دے کھانے تھوڑے گھراں چوں آندے سن اج او بندہ آیا ہے جن نے دنیا تے رہندیاں میں محمد دے کھانے بند کیتے سن صلی اللہ علیہ وسلم اج اے دا کھانا آئے گا تے میں محمد دے گھروں آئے گا صلی
اللہ علیہ وآلہ وسلم۔ اور سونیا کافرہ نے جتنی سختی بخائی ہے سونے نبی نے اتنی ہی نرمی دکھائی ہے۔ دیکھ لوگوں نے برا کیتا نبی علیہ السلام نے اچھا کر کے دکھایا ہے۔ مکے دی سرزمین دے اوپر نبی علیہ السلام جدوں دوبارہ فاتح بن کے گئے نے، فاتح دی حیثیت نال شاہانہ انداز اندر 10,000 دا لاؤ لشکر لے کے صحابہ کرام دی جماعت نال 8 ہجری دے اندر انج کر کے 8 سال پہلے جس مدینہ دے وچ جس مکے دے وچوں انج آقا مدنی کریم علیہ السلام چند لوگاں دے نال حضرت ابو بکر صدیق اور چند صحابہ کرام دے نال نکلے سن۔ اج 10,000 دا لشکر لے کے انج کر کے نبی علیہ السلام مکہ دے اندر آ رہے نے۔ اج صحابہ کرام کہہ رہے نے بدلے دا دن ہے، نبی علیہ السلام کہندے نے نہیں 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 اج بدلہ نہیں لینا، اج بدلہ نہیں لینا، اج تے معافی دا دن ہے۔ او سونیا مزہ بھی ادوں ہی آندا معاف کرن دا جدوں بندے کول بدلہ لین دے سارے اختیار موجود ہون، بندہ بدلہ لین دیاں طاقتاں رکھدا ہووے تے بندہ معاف کر دیندا ہے۔ سونے نبی فرماندے نے زمین تے فرش والے خوش ہو جاندے نے، عرش بری تے عرش والا خدا خوش ہو جاندا ہے۔ تے اللہ نے پھر اعلان فرما دیتے ارحموا من فی الارض یرحمکم من فی السماء، تسی زمین والیاں تے رحم کرو آسمان والا تھوڑے تے رحم کرے گا۔ انج کر کے آقا مدنی کریم علیہ السلام نے انج کر کے ساریاں نوں معاف فرما دیتا ہے۔ او لوگوں جنہاں نے آقا مدنی کریم علیہ السلام دی بیٹی زینب نو قتل کیتا، حبار بن اسود سامنے کھڑا ہویا ہے، سونے نبی نے انہوں بھی معاف فرما دیتا۔ سارے ظلم یاد سن لیکن ایک ہی جملہ فرمایا لا تثریب علیکم اليوم، او سونےو میں محمد اخن کریم وابن اخن کریم بن کے آیا ماں، رحمت للعالمین بن کے آیا ماں، میں بدلہ لین والا نہیں میں تے معاف کرنے والا بن کے آیا۔ اج او دا امتی اج اس نبی پاک علیہ السلام دا امتی ہر وقت یہی سوچ رکھدا ہے سے مینوں کوئی پنگا دے تا صحیح، مینوں کوئی گالی نکالے تا صحیح، مینوں کوئی اٹ مارے تا صحیح، میرے نال کوئی بندہ غلط بیانی کرے تا صحیح، میرے نال کوئی برا کرے تا صحیح، میرے نال کوئی بدسلوکی کرے تا صحیح، میں یہ کر دیاں گا میں وہ کر دیاں گا۔ سونیا حضرت ابو بکر صدیق بھی تے کچھ کر سکتے سن لیکن جدوں قرآن پاک دی آیت آئی جڑے مستہ بن اساسہ نے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی بیٹی تے الزام لگایا، فوراً اپنی قسم دا کفارہ دے کے فرماندے نے جڑے مستہ نے میری بیٹی دے الزام لگان والیاں دا ساتھ دیتا ہے اج میں اس مستہ نو بھی معاف فرما دیتا ہے۔ حضرت عمر فاروق اور حضرت عثمان غنی ایسی نا بڑے مزے نال اے واقعہ سنیا، حضرت عثمان غنی نے رضی اللہ تعالی عنہ نے انج کر کے باغی جماعت دے خلاف قتال نہیں کیتا تے بے حوصلہ حضرت عثمان دا اپنے گھر اندر رہ کے تے شہادت جام کر لیے، جام شہادت نوش کر لیا لیکن مدینہ دے اندر قتال نہیں کیتا۔ سونیا صرف بیان دی حد تک یہ سی رکھنا ہے، اے بیان بازی واسطے ہیں ساریاں گلاں۔ حضرت عثمان رضی اللہ عنہ خلیفہ مسلمین نے جویں چاندے کر سکتے سن فوج نو حکم دیندے تے فوج پاش کر کے رکھ دیا کر دی، باغی جماعت دا ایک گروہ دا ایک بندہ بھی باقی نہ بچدا، لیکن حضرت عثمان غنی نے استقامت دے نال نال صبر دا مظاہرہ کیتا ہے، برداشت دا مظاہرہ کیتا ہے۔ اللہ اللہ اج اسی بڑے بڑے لوگوں اسی نا بڑے مزے مزے نال بیان بھی کرنے ہاں، سننے بھی ہاں، سنانے بھی ہاں۔ طائف دی وادی دے اندر سونے نبی نے انج کر کے ہاتھ اٹھا کے اللہم اہدی قومی انہاں لوگاں واسطے کیا جنہاں لوگاں نے سونے نبی دے سر نو اس قدر لہو لہان کیتا کہ سر دے خون مبارک نال آقا مدنی کریم علیہ السلام دے جوتے لہو لہان ہو گئے نے، جوتیاں دے اندر خون لت پت نال پہ گیا ہے۔ اس باوجود اسی سب کچھ بیان کرنے ہاں، بیان دی حد تک اسی محدود کر دیتا ہے۔ حضرت ابو بکر صدیق دی سیرت، حضرت عثمان غنی دی سیرت، حضرت عمر فاروق دی سیرت اور حضرت علی المرتضیٰ دی سیرت، صحابہ کرام دیاں سوانح عمریاں اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت، اے ساریاں گلاں اسی بیان دی حد تک رکھیاں نے۔ کاش کہ کدی اے ساریاں گلاں اسی اپنی زندگی دے اندر عملی پہلو بنا کے اپنی زندگی دے اندر سیرت نو عملی مظہر بنا کے عمل کر کے دکھان دے تو یقین جانیے اسی بھی اج دے لوگاں دے دل جیتن والے بن جاندے۔ اور تسی دیکھیا فتح مکہ دے موقع دے اوپر 10,000 دا لشکر لے کے نبی علیہ السلام
آئے نے 8 ہجریے لوگوں نے معاف کیتا ہے. معافی دا فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كَأَنَّهُ وَلِيٌّ حَمِيمٌ. جڑی آیتیں مبارکہ میں پڑھی ہے اللہ فرماندے نے تسی معاف کرو گے تو اے لوگ تھوڑے بہترین پیارے دوست بن جان گے. تو دنیا نے دیکھیا ہے مکہ دی سرزمین دی اوپر نبی الاسلام کنے دا لشکر لے کے آئے نے 10,000 دا. کتنی ہجری ہے 8 ہجری. 23 سالہ نبوت وچوں 2 سال نکالو 21 سال 20 سالاں دے وچ اے 10,000 دا لشکر لے کے نبی علیہ السلام مکہ دی سرزمین تے آندے نے. اے 8 ہجری اگے 9 ہجری اس تو بعد 10 ہجری اے 2 سال گزرے نے. 2 سال دے بعد 10 ہجری ہے. نبی علیہ السلام انج کر کے خطبہ حجۃ الوداع دے موقع تے انج سامنے نظراں دوڑاندے نے 1,24,000 صحابہ کرام دا مجمع میرے سونے نبی دے سامنے بیٹھا ہویا ہے. اللہ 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 اے ساریاں برکتاں معاف کرن دیاں نے. اور تسی دیکھیا 20 سالاں دے وچ چند ہزار صحابہ کرام صرف مکہ دے اندر جا کے معافی دا عام معافی دا اعلان کیتا ہے. تے اللہ نے 2 سالاں دے وچ 1.5 سال دے وچ انج صحابہ کرام دے لاؤ لشکر سونے نبی دے پیروکار بنا دیتے نے. تینوں تے مینوں اللہ نے نبی علیہ السلام دی سیرت نے پیغام میں دیتا ہے اگر لوگاں دے دلاں 'چ اپنی جگہ بنانا چاہنا ہے اصول اپنا لے کہ لوگاں نو معاف کرنا ہے. لوگاں دے کولوں بدلہ نہیں لینا. برائی دا بدلہ اچھائی دے اندر. لوگ گالیاں دیون دعا دینی ہے. لوگ گالیاں دیون بد کلامی کرن تن کلامی دے اوپر اتر آون تے تسی مسکرا کے ڈال دینا ہے. اللہ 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 اے سونے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت دے نایاب بہترین پہلو نے آج دی دور دے اندر دور حاضر دے اندر اے جڑا اسی کہنے ہاں ساڈا تھوڑا مرن جیون مکا ختم نہ تھوڑے قبراں تے اسی جاواں گے نہ ساڈیاں قبراں تے تسی نہ تھوڑی نسل دا بندہ ساڈے گھر نہ ساڈی نسل دا بندہ تھوڑے گھر. اے ساریاں گلاں دور جاہلیت دیاں سن. اللہ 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 جے نبی علیہ السلام دی آمد دے بعد بھی اسی او ساریاں گلاں دور جاہلیت والیاں اپنانیاں نے. پھر اسی آقا مدنی کریم علیہ السلام دی آمد نو کی منیا ہے آمد مصطفیٰ مرحبا مرحبا. صرف او بندہ کہے جڑے بندے نے آقا مدنی کریم علیہ السلام دی آمد نو منیا ہے دلوں جانا تسلیم کیتا ہے. رب تعالیٰ دے حضور دعا ہے کہ مولا کل کائنات مینوں تساں سب نو اللہ تعالیٰ سانو سارے نو سیرت النبی نال پیار کرنے اور اینو اپنی زندگی دے اندر عملی جامہ پہنانے دی توفیق عطا فرمائے. جو سنیا ہے اللہ کریم عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے. جو کوئی کمی کوتاہی ہوئی ہے لغزش ہوئی ہے وہ میری طرفوں جو کچھ بہتر ہوا ہے وہ اللہ تعالیٰ دی طرفوں اللہ تعالیٰ دے حضور دعا ہے اللہ کریم ساری حاضری قبول فرما کے دنیا و آخرت اندر ذریعہ نجات بنائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.